سادے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا مل کہہ دو کسے ہور دا بیان چنگا لگدا گی نہیں کسے ہور دا بیان چنگا لگدا گی نہیں سونے نبی دی ذکر دی محفل سجائے بیٹھے ہیں اللہ دے نبی دے فرمان پڑھ دے بیٹھے ہیں سونے نال محبت کر کے بیٹھے ہیں کہ سانو کسے ہور دا بیان دوجا تریجا کے منع کرے جائز نہیں بلکہ ایسا کیا دے سانو کسے ہور دا بیان چنگا لگدا گی نہیں سونے نبی دے زبان سادے سونے نبی دی زبان سادے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا لگدا اور اللہ تعالیٰ کتنا محبت کرتا ہے اپنے محبوب کتنا پیار کرتا ہے آج ایسا محبت کر کے بیٹھے ہیں رب تعالیٰ کتنی محبت کرتا ہے شاید سویہ کے بیان کرتا ہے کہیا آپ خدا جبریل تو جا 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 اور جا کے سونے نو لیا عرش سجدہ گی نہیں جا کے سونے نو لیا عرش سجدہ گی نہیں دو مل کے کہہ دو جا کے سونے نو لیا عرش سونے نبی دی زبان سادے واسطے قرآن سونے نبی دی زبان سادے واسطے قرآن کسے غور دا بیان چنگا لگدا گی نہیں کسے غور دا بیان چنگا لگدا گی نہیں سونے نبی دی زبان